رب العزت نے پاکستان دے مسلماناں تے اور پوری دنیا دے مسلماناں تے بے پناہ فضل و کرم فرمایا، اور اس دے کرم دی ایک جھلک اج دا دن بھی ہے۔ اللہ تعالی مسلماناں نو اور خصوصاً پاکستان، فیصل آباد اور بالخصوص اسلام نگر اور گرد و نواح دے محلیاں چ رہن والے اہل اسلام نو حقیقی خوشیاں عطا فرمائے، اور رب دے کرم تو خصوصی طور تے محظوظ ہون دی توفیق عطا فرمائے اور کلی طور تے مستفیض فرمائے۔ حضرات گرامی، عید اس دن نو کہندے نے جڑا بار بار لوٹ کے آوندا ہے۔ ہر سال ماہ رمضان شریف تو بعد عید الفطر دا دن اہل اسلام واسطے خوشیاں لے کے آوندا ہے، جڑیاں عام خوشیاں نہیں، جنہوں کہتے ہیں ڈھیر ساریاں خوشیاں لے کے اے سورج طلوع ہوندا ہے۔ بلکہ عید الفطر دا چند چڑھن دے نال ہی مسلماناں دے بچیاں اندر، بچیاں اندر، بیٹیاں، بھیناں، مائیاں، بزرگ، جوان اور تمام مرد حضرات بڑے خوش نظر آتے ہیں۔ اللہ سدا خوش رکھے، ہر مقام تے خوش رکھے۔ عید الفطر دا دن بڑا تاریخی دن ہے۔ شوال دی پہلی تاریخ نو، یکم تاریخ نو عید الفطر دا دن ہوندا ہے۔ اس نو یوم رحمت بھی کیا جاندا ہے کہ اللہ تعالی دی رحمت چھم چھم وسدی، اور اس نو ایک امتیازی حیثیت بھی حاصل ہے۔ قرآن پاک اندر اور احادیث مبارکہ اندر شہد دے بڑے فوائد بیان کیتے جاندے نے کہ شہد نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت بھی ہے، اور کافی بیماریاں دا علاج بھی ہے، اور شہد دی مکھی نو رب نے عید الفطر والے دن اجازت دیتی کہ تو شہد بنا، اور اس مکھی تو اہل اسلام نو سبق حاصل کرنا چاہیے۔ امام جلال الدین رومی نے وہ تذکرہ کیتا ہے کہ مکھی تو پوچھا گیا کہ تو کوڑے پھلاں دے رس چوس کے اپنے چھتے تے
انہاں نو لیا کے جمع کرنی اس رس نو تے کوڑیاں پھلاں دے رساں تو ایڈا میٹھا شہد کنج بن جاندا ہے. وہ کہندی میں رس جمع کر کے کڑوے پھلاں دا تے پھر اس چھتے تے یا اس رس دے اتے کملی والے آقا تے درود پاک پڑھنی آ. اس درود دی برکت نال اللہ انہوں شہد بنا دیتا ہے اور وہ بیماریاں دا علاج. اگر شہد دی ایک مکھی درود پڑے کڑوے رس پھلاں دے چوس کے تے وہ شہد بن جاندا ہے اور وہ شہد لوگاں دی بیماریاں دا علاج ہے. چوپ ہے بھائی. بیماریاں دا علاج ہے تے جے بندہ سدھا ساواں سرکار دی ذات تے درود پڑھے تے کنیاں بیماریاں تے دکھاں دا علاج ہوندا ہے. حضرات گرامی اے ہوئی دن عید الفطر دا اج دا دن یوم عید الفطر جنوں چھوٹی عید بھی کہندے نے. اسے دن رب تعالی نے جنت نو پیدا فرمایا. نماز روزہ حج زکات خیرات صدقات تمام نیکیاں دا حصول آخری جنت چالا مقام. اور رب نے مسلمانہ واسطے اہل اسلام واسطے نبیاں دے اور اللہ دے منن والیاں واسطے ایک اعلیٰ ترین ٹھکانہ جڑا بنایا ہے وہ بھی آج عید الفطر دے دن یعنی جنت اللہ نے پیدا فرمائی. لہذا آج دی دن نو پورے ذوق اور شوق نال بندہ جیڑا انجوائے کردا ہے یا دے اندر مسرت دا اظہار کردا ہے یا انہوں دستور اسلام دے مطابق گزاردا ہے تے او پکا جنتی ہے. اتھوں تک کہ نماز عید پڑھ کے جاندہ بعد چے رب جنت پہلے عطا فرما دیندا. آج جنت دی تے اج دے دن دی نسبت کڈی پکی کہ رب نے عید الفطر والے دن جنت نو پیدا فرمایا. اور اسے دن اللہ رب العزت نے درخت توبہ پیدا کیتا اور اسے دن حضرت جبریل علیہ السلام نو سارے نبیاں کل وحی لے جان واسطے منتخب کیتا. اے آج دا دن یکم شوال کتنا مبارک دن اللہ غنی. اور اے او دن جس دن فرعون دے جادوگراں نے توبہ کیتی موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا اللہ دی توحید تے ایمان لے آندا. اے او مبارک دن اور اس مہینے دی 4 تاریخ نو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے نجران دے عیسائیاں نال مبالے واسطے تاریخ طے کر کے سرکار اپنے گھروں نکلے. جڑا مبالہ انہاں نہیں کیتا اور جزیہ دے کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نال طے شدہ معاہدہ جڑا ہے وہ ختم کر کے ترلا کر کے چلے گئے کہ اسی تہاڈا مقابلہ نہیں کر سکتے. اللہ اکبر. اور اسے مبارک مہینے نو اس دی 17 تاریخ نو جنگ احد ہوئی. حضرت سیدنا امیر حمزہ سید الشہداء حضور علیہ السلام دے چچا جان شہید ہوئے. اور اس دی 25 تاریخ تو لگ کے آخر تک جنیاں دیاں تاریخاں
قوم عاد ہلاک کیتی گئی اللہ دیاں نافرمانیاں دی وجہ تو۔ اللہ رب العزت اس ماہ مقدس نو اور اج دے دن نو تمام مسلماناں واسطے حقیقی خوشی دا دن بنائے اور مسلماناں نو ایدیاں تمام خوشیاں تو مستفید ہون دی توفیق عطا فرمائے۔ رب تعالی نے ایک دستور بیان فرمایا، خالق فرماندہ یوم لا ينفع مال ولا اللہ فرماندہ ہے قیامت والے دن توانوں نفع نہیں دے گا، توانوں فائدہ نہیں پہنچاوے گا۔ یوم لا ينفع مال ولا رب لم یزل نے ارشاد فرمایا، اے انیاں پارا ہے حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم نو تنبیہ کر رہے اور ایدے اندر آپ دیاں دعاواں بھی بڑیاں۔ آپ فرماندے قیامت والے دن تہاڈا مال تہاڈے بیٹے توانوں نفع نہیں دین گے۔ اور دیکھو قرآن پاک ہر چیز نو بیان کردا ہے لیکن ساڈی ایدی طرف توجہ بہت تھوڑی۔ واضح طور تے ارشاد خداوندی اور میاں محمد اعظم چشتی نے ساڈی زبان اندر یہ ترجمہ بڑا خوبصورت سادہ کیتا ہے کہ جس نے تیرے نال نہیں جانا تے کیوں او دے اتے مر کہ جیڑی چیز قیامت نو نفع مند ثابت نہ ہوئے، فائدے مند ثابت نہ ہوئے، او دے حصول واسطے بندے نو اپنا ایمان نہیں گوانا چاہیے۔ لہذا مذہبی تہوار اور اج دا دن ایک خصوصی اہمیت دا حامل ہے تے دعوت فکر دے نال نال اللہ دے انعامات دا تذکرہ بھی کردا ہے۔ رب تعالیٰ نے فرمایا جنہ لوگاں دا رجحان اس طرف نہیں ہو توجہ کرن خالق دا ارشاد اللہ من آت اللہ بقلب سلیم مگر جنہ دا دل چنگا ہے قلب سلیم، جنہ دے ارادے چنگے نے، جنہ دیاں نیتاں ٹھیک نے، خالق فرماندا ہے انہاں دا مال انہاں دی اولاد بھی قیامت نو فائدے مند ثابت ہوئے گی۔ یعنی جیڑا بندہ روگردانی کردا ہے احکامات الہیہ اور احکامات شریعت نو ٹھکراندا ہے، او دے پاویں 14 پتر ہون، جنگ جو ہون، او دی دولت قارون دے خزانیاں تو بھی زیادہ ہوئے، لیکن رب کہندا قیامت نو انہوں کوئی فائدہ نہیں دے گی۔
فائدہ کنوں پہنچے گا؟ جدا دل چنگا ہے او دی دولت بھی انہوں فائدہ دے گی، او دی اولاد بھی انہوں فائدہ دے گی۔ پتہ لگا کہ اولاد حاصل کرن تو پہلے دل دے ارادے ٹھیک کرنے چاہیے۔ الا من آت اللہ بقلب سلیم۔ رب فرماندا ہے جدا دل چنگا ہے اونوں فائدہ ہی فائدے، سب تو وڈا فائدہ کی قرآن ارشاد فرماندا ہے وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرماندا ہے جنہ تقوی اختیار کیتا ہے اور جڑے رب تو ڈر گئے اونا نو رب تعالی جنت دے باغاں چ داخل فرمائے گا۔ پتہ ہی لگا کہ ساری گل دل تے رب نے چھڑی کہ اگر تیرا دل درست ہو گیا، کملی والے آقا نے ارشاد فرمایا انسان دے جسم اندر ایک گوشت دا چھوٹا جہا لوتھڑا ہے، اگر وہ درست ہوئے ایدیاں اکھاں کام درست کر دیاں نے، ایدے کان درست سماعت دی طرف جاندے نے، ایدے ہاتھ چنگے کام کر دے نے، ایدے پیر چنگی طرف جاندے نے، ایدی زبان گفتگو چنگی کر دی ہے اگر دل درست ہو جائے، ایدہ دماغ بھی درست رہندا ہے۔ رب لم یزل نے ارشاد فرمایا، دیکھو رب دی بارگاہ چ جلیل القدر بلکہ سارے نبی یہ دعاواں کر دے نے اور قرآن نے دعاواں نو بیان کیتا ہے۔ حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر اے دعا کر دے پہنے وَجَعَلْ لِي لِسَانَ صِدْقٍ فِي الْآخِرِينَ۔ یا اللہ میری گفتگو آن والے ویلیاں دے اندر اے چنگی نام وری مولا اس نو عطا کری۔ مقصد دا پنجابی چے بندا ہے کہ میں دنیا تو چلا جاواں تے میری اولاد آن والی میرا تذکرہ کرن تے سنن والے اے کہن خلیل نے گلاں بڑیاں چنگیاں کیتیاں۔ اللہ یعنی یہ دعا کر رہے ہیں۔ 33,000 نبی ہویا ابراہیم علیہ السلام دی اولاد چھو، 33,000 نبی اور وہ اینا جلیل القدر مقرب اللہ دی بارگاہ چ کملی والے آقا امام الانبیاء دا کلمہ پڑھ کے عیداں منان والے ہو، روزے رکھ کے خوشیاں کرن والے ہو، دعا کیتی جاری وجعلنی من ورثت جنت النعیم۔ یا اللہ میں نو جنت نعیم دے باغاں دا وارث بنا دے۔ وارث کنوں کہندے نے؟ دیکھو دعا ہے، وارث کہندے نے مالک نو۔ مالک وہ ہوندا ہے وہ اپنی ملک نو جنوں چاہے عطا کرے، اور رب دا نبی دعا کرے تے اللہ قبول نہ کرے، اے تے کدی ہو ہی نہیں سکتا۔ خالق کائنات نے ارشاد فرمایا، حضرت ابراہیم علیہ نبینا علیہ السلام دعا کر دینی وجعلنی من ورثت جنت النعیم۔
یا اللہ مینو جنت نہیں اعلی جنت دا وارث بنا دے۔ حضرت موسیٰ علیہ السلام، آدم علیہ السلام، نوح علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، سارے جلیل القدر نبی اس قسم دیاں دعاواں کردے رہے۔ اور ادھر دیکھو عید دا دن تے کملی والے دی امت واسطے جنت دے سارے دروازے رب کھول دیندا، کل دروازے۔ بلکہ جیڑا بندہ آج نماز عید تو فارغ ہو کے 300 مرتبہ کہے گا سبحان اللہ و بحمدہ، 300 واری کہہ کے اے وظیفہ کر کے تے اپنے والدین، اپنے عزیزاں تے مسلمان بھائیاں واسطے دعا کرے جڑے اس دنیا تو جا چکے نے، قبراں دے اندر آرام کر دے پے نے، اوہناں دیاں روحاں نو ایصال کرے تے ہر قبر دے اندر اج دے دن دا صدقہ رب 1000 نور داخل فرماندا ہے۔ جتھے نور چلا جائے اتھے نار نہیں رہندی۔ اگر انہاں دی کتائیاں دی وجہ تو قبراں دے اندر کوئی عذاب دی تھوڑی بہتی چلک ہے تے رب دا اسم ہے، رب دا حمدیہ اسم بھی دے نالے، اے جدو تسی اج دے دن نماز تو بعد 300 مرتبہ پڑھ کے کسے مسلمان دی روح نو تسی ایصال کرو گے، ہر مسلمان دی قبر اندر 1000 نور چلا جائے گا، نار اتھو ختم ہو جائے گی۔ یہ اج دا دن ہے نا۔ ادھر نبی کہہ رہے نے، دعا کر رہے نے، مولا مینو جنت دا وارث بنا۔ ادھر رب کہندا ہے میں تواڈے عزیزاں رشتہ داراں دنیا تو گیا ہویاں دیاں قبراں بھی جنت دے باغ بنا دینیاں، پر عیدگاہ چاہو تے صحیح نا۔ مدنی کریم آقا لجپال دے غلام، امام الانبیاء رحمت کائنات، سرور انبیاء علیہ السلام، عید الفطر دا دن ہوندا ہے تے دیکھو رب دی رحمت دے دروازے کنج کھل دے۔ اے سرکار رحمت للعالمین نے فرمایا عید الفطر والے دن ہر مسلمان دے دروازے تے فرشتے کھڑے ہو کے آوازاں دیندے نے، اور انہاں آوازاں نو سوائے انساناں تے جناں تو ہر شخص سندا ہے۔ ملائکہ کہندے نے کہ آؤ اللہ دے بندیو، رب دی رحمت عیدگاہ اندر انتظار کر دی پئی۔ ہر دروازے تے جا کے ملائکہ آواز دیندے نے تے مسلمان خراما خراما نکل دے نے، عیدگاہ آوندے نے۔ اور ایتھے ایک ہور رب دے کرم دا بہت بڑا دروازہ کھلدا ہے۔ اللہ اکبر۔ حضرت جبریل علیہ السلام عرش دے تھلے 70,000 فرشتیاں دی فوج لے کے کھڑے ہوندے نے، اور اہل ایمان دیاں روحاں چونکہ آزاد ہوندیاں نے، وہ بھی انہاں دے ارد گرد پھر رہی ہوندیاں نے، اور ساکے عرش دے قریب سب نبیاں دیاں روحاں بھی اج دے دن اکٹھیاں ہوندیاں نے، اور اس مقام تے ایک عظیم و شان تخت ہوندا ہے، اعلیٰ جگہ ہوندی ہے جتھے کملی والے آقا دی روح پاک بھی موجود ہوندی ہے۔ جبریل علیہ السلام عرض کردے نے، آقا اے مومنین دیاں روحاں، اے نبیاں دیاں روحاں، اے اسی ایک فوج لے کے آئے ہیں۔ رب نے فرمایا ہے کہ کملی والے دی روح دی بارگاہ چرز کرو کہ اگر تساں اج اپنے امتیاں دے اجتماع دیکھنا چاہتے ہو تے آؤ ساڈی قیادت کرو۔ ایمان والیاں دیاں روحاں دست بست عرض کر دیاں نے، سرکار کرم کر دیو،
तुहाडी वजह नाल सानू इजाजत मिलनी है, वरना सानू जान दी इजाजत। नबियां दियां रूहां भी इहो ही अर्ज करदियां कि असी भी जाना चाहने आ जमीना दी सैर करन वास्ते, तुहाडी उम्मत दे ईद दे इज्तमा देखण वास्ते, इन्हां दा ज़ौके इबादत देखण वास्ते, इन्हां दा ईद मनाण दा तर्ज वेखण वास्ते असी भी जाना चाहने आ। कमली वाले अगर तुसी ना गए इजाजत सानू भी नहीं मिलनी। कमली वाले आका इमाम उल अंबिया दी रूह इरशाद फरमांदी, चलो फिर पहले अपने जिस्मां च दाखिल होवो ते फिर उस तो बाद आओ सैर करने वास्ते चलने आ, इज्तिमात देखने। और रब ताकत दिती कमली वाले आकर इमाम उल अंबिया रहमत कायनात सरवर अंबिया अलैहिस्सलाम दी क़ियादत अंदर ए सारियां रूहां ज़मीनां ते जेड़े मुसलमान दुनिया तो जा चुके हुंदे उन्हां दियां रूहां अपने मकाना वाल तकदियां ने अपने घर वालियां वास्ते। ओ बड़ी नेक ख्वाहिशात लैके आउंदियां ने, लेकिन वेखदियां ने ए जेड़ा वड्डा मकान ओदे छोटे छोटे टुकड़े होए ने, बच्चे अलग अलग ते रूहां बेचैन हुंदियां ने। लिहाजा इस वास्ते अज दा दिन तनबीह करदा है कि अपने वालिदैन वास्ते भी दुआ करनी चाहिए, अल्लाह उन्हां ते मेहरबानी फरमाए और अल्लाह उन्हां दे दर्जात बुलंद करे। इमाम उल अंबिया रहमत कायनात सरवर अंबिया अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमांदे ने कि जदों ऐसी सूरत हुंदी है ये सारियां रूहां फिर मलाइका दियां फौजां जड़ियां अल्लाह दे हुक्म नाल जमीन ते हर ईमान वाले दे घर दे दरवाजे ते पहुंचदियां ने, ओ सारियां ईदगाह दी तरफ। ते फिर हुंदा की है इत्थे बाकी मलाइका नू अल्लाह अपनी शान दे मुताबिक सारियां नू इकट्ठियां करदा है ते उन्हां ते फख्र फरमांदा है इज्तिमा ईद दा देख के। कमली वाले आका रहमत कायनात ने फरमाया, इज़ा काना यौम ईदिहिम, ए जदों ईद उल फितर दा दिन आउंदा है, यानी यौम फितरिहिम। इनू ईद उल फितर इस वजह तो भी किया जाता है कि दे अंदर नमाज ईद पढ़न तो पहले सदका फितर अदा किया जाता है, और सदका फितर जेड़ा बंदा देंदा है अल्लाह उहदे रिज़क विच इजाफा करदा है। सदका फितर जेड़ा देंदा है अल्लाह उहदियां दुआवां कबूल फरमांदा है। जिन्नियां रमज़ान शरीफ विच कीतियां सदका फितर जेड़ा अदा करदा है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया कि रब ताला ओदी ये सारी जमी इबादात नू शरफे कबूलियत अता फरमांदा है। लिहाजा ये सदका फितर अदा करो। तुसी देख रहे हो जामिया सैयदा आमना अजीम व शान कुरान पाक और दीनी तालीम दा एक मरकज है। कमली वाले आका रहमत कायनात इरशाद फरमांदे ने जदों ईद दा दिन हुंदा है, वाहा बिहिम मलाइकतहू, अल्लाह फरिश्तियां ते फख्र करदा कादा वेखो मेरे नबी दे उम्मती किन्ने किंज सकून नाल मेरा जिक्र करन वास्ते सुनन वास्ते नमाज ईद पढ़न वास्ते बैठे ने। ए वक्त हुंदा है कम्मा कारां दा, लेकिन रब फख्र करदा है कि किन्ने इहतमाम नाल इन्हां सारे कारोबार बंद करके अज सिर्फ और सिर्फ मेरे महबूब करीम दे हुक्म ते कट्ठियां होके अपने वास्ते दूसरियां वास्ते दुआवां करन वास्ते ए इबादत दा एहतमाम कीता है। मलाइका वेखो तो सही है किड्डे चंगे लोग ने। और देखो
میں ابتدا چرز کیتا کہ نبی دعاواں کر دے گئے مولا جنت عطا کر جنت دا وارث بنا، لیکن ادھر رب فرشتیاں نو کٹھیاں کر کے کہندا ہے اے ویکھو ہاں اے کڈے چنگے لوگ نے، اس واسطے اپنے مقدر تے فخر کریا کر، شکر ادا کریا کر۔ قرآن فرماندا ہے فَاذْكُرُونِي اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا میرا ذکر کرو، اس تو بعد میں بھی تہاڈا ذکر کرانگا۔ دیکھو رمضان شریف لوگ بڑی کثرت نال ذکر کرتے ہیں، اور عید والے دن رب کثرت نال ذکر انہاں دا کردا ہے، تہاڈا ذکر فرشتیاں چ تے رب فرماندا ہے میرا شکریہ ادا کرو، یعنی اج دا دن شکریہ ادا کرن دا بھی دن ہے۔ عرض کر رہے ہیں امام الانبیاء رحمت کائنات فرماندے باہا بہم ملائکتہ دیکھو اللہ کریم دیاں کنیاں کرم نوازیاں نے، لا محدود حمداں تیری ذات تائیں، تیری پاک ہے ذات سبحان اللہ، سارا نور ظہور سرور تیرا، تیری کل صفات سبحان اللہ، سونے ہیں مولا سارے کم تیرے، سونی ہے تیری گل بات سبحان اللہ، سائم رات وچوں پیدا دن کر کے کڈیں دن چوں رات سبحان اللہ، رب فرماندا یولج اللیل تولج اللیل والنہار، اللہ فرماندا ہے میں راتاں چوں دن کڈنا واں دناں چوں رات پانا واں، اے میرے رب دی ویکھو کنی عظمت، کنا رب نے تمام انسانوں تواڈے واسطے ساڈے واسطے فرمایا، اسے واسطے سی کہنے ہیں کہ حمداں ساریاں نے سزاوار تینوں، تیری شان عظیم ہے یا اللہ، ٹھاٹھا ماردہ اے بحر کرم تیرا، تیرا اسم کریم ہے یا اللہ، ہر مکان اندر لا مکان اندر تیرا نور قدیم ہے یا اللہ، شہنشاہیاں سب مال کا تیریاں نے،
ایک تیری کلیم ہے یا اللہ۔ رب فرماندا ہے ملائکہ اینا ولے ویکھو، اے جدوں فرشتے دیکھ دے نے تے فرشتے دیکھ کے تواڈا تے ساڈا اجتماع اے ہو ویلا اے، فرشتے نگاہ مار کے ادھر جڑے تھلے کھڑے ہوندے نے پھر دے پے ہوندے نے ادھر رب دے سامنے موجود ہوندے نے، اے زمین والے بھی تے ادھر والے بھی، اے سارے فرشتے عید دا اجتماع دیکھ کے بیک زبان ہو کے کہندے نے مولا کڈا سونا اجتماع ہے سبحان اللہ۔ اے رب دے ملائکہ تے جدوں اینی گل اللہ دی ذات سن دی، او سنن والی ذات ہر جگہ سنن والی ذات، انہو هو السمیع البصیر۔ میرے رب دی ذات ویکھ دی بھی ہے، سن دی بھی ہے، ہر جگہ موجود ہے۔ قرآن کہندا فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ۔ کیویں کراں میں شان بیان تیری، کتھے قلم میری کتھے شان تیری، اے زمین تے اوس آسمان والے لکھن حمد پہ دو جہان تیری، کی مجال ہے نوریاں اے ناریاں دی، مولا کرن جو صفت بیان تیری، عمرہ بیتیاں لکھ دیاں نوں حمد پاک پاک رحمان تیری، دو جہان وچ عربی سلطان دے بن سمجھی کسے نہ سمجھی شان نہ کسے انسان تیری، کملی والے نے اعلان کیتا رب نے قرآن اس فرمان نو، اس بولی نو، اس اقرار نو بیان فرمایا۔ کملی والے تسی اعلان کر دیو آنا اول المسلمین، رب کہندا ہے میرے محبوب تو پہلے مینوں کسے رب نہیں منیا، انا اول المسلمین، اور پہلے انہیں مننا سی جڑا پہلے ہے سی، پہلے انہیں مننا سی۔ اللہ اکبر۔ امام الانبیاء رحمت کائنات فرماندے نے لوگو اے ہن اے جیڑا ویلا اے تسی دیکھ دے پے ہو، ملائکہ تواڈا اجتماع دیکھ کے تے کہندے نہیں سبحان اللہ، تے رب پوچھدا ہے، رب خوش ہو جاندا ہے، اینا خوش فرشتیاں نو پوچھدا ہے۔ لو پوچھن دا کوئی محتاج ہے؟ او محتاج تے نہیں نا، پابند بھی نہیں، ماتحت بھی نہیں، اپنیاں مرضیاں دا مالک ہے، او جو چاہندا ہے جدو چاہندا ہے وہی کردا ہے۔ قرآن فرماندا ہے ان اللہ علی کل شیء قدیر،
کدھر اعلان ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ کدھر اعلان کردہ خَلَقَ الْإِنسَانَ مِن صَلْصَالٍ كَالْفَخَّارِ کہندہ ہے میں ایک ٹھیکری نما مٹی تو انسان نو بنایا تیری اصل وقت کی ہے ٹھیکری تے جدو ٹھیکری زمین تے پئی ہوندی ہے لوگ ٹھڈے مار دے نہیں لیکن رب نے تینوں شانہ کنیاں دیتی ہیں پھر اعلان کردہ ہے میں تخلیق کر کے اینو عظیم مرتبہ عطا کیتا رب تعالیٰ فرماندہ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ اور ذرا ٹھیکری دیکھ تے پھر رب کہندہ ہے اس ٹھیکری تو تینوں بنا کے ایسی مٹی تو تینوں پیدا کر کے تے پھر تینوں سب تو زیادہ حسن عطا کر دیتا ہے کادے واسطے رب تعالیٰ ارشاد فرماندہ ہے اس واسطے خالق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا تاکہ میں ویکھاں تواڈے چو چنگے کم کون کردا ہے چنگے کم کرن والے بس ایہو حدیث بیان کر کے گفتگو ختم کرنی امام الانبیاء رحمت کائنات ارشاد فرما دے رب تعالیٰ پوچھ دے ما جزاء اجیر الوفاء عملہ جس مزدور نے کام پورا کیتا اے دیکھو رب فرشتیاں نو پوچھدا ہے دسو دی جزا کیے او دا اجر کیے کنا دینا چاہی دے تے فرشتے عرض کر دینے قالو ربنا جزاؤہو ان یوفا اجرہو مولا انہوں پوری پوری مزدوری عطا کر پورا پورا اجر پوری پوری جزا عطا فرما دے رب فرماندہ کالا ملائکتی عبیدی و امائی اے فرشتیو جیڑے بندے تے جیڑیاں عورتاں و امائی تائیں کملی والے فرمایا عطیہ کہندیاں نے مسلم تے بخاری دی حدیث ہے عید والے دن صبح صبح حضرت عطیہ کہندیاں نے میں نو سرکار نے بلا کے فرمایا جا مسلمانہ دیاں سب عورتاں نو بلا کے میری عیدگاہ دے اندر لیا کیونکہ در رب فرماندہ ہے وائی مائی میرے بندے تے میریاں باندیاں وعدو فریدتی علیہم اے جنہاں نے میرا حکم منیا تے پابندی کیتی رب تعالیٰ فرماندہ ثم خرجو یعجون الی الدعاء چوں نکل کے ایک جگہ تے کٹھے ہوئے نے دعا کرن واسطے تے رب فرماندہ ہے ملائکہ میری گل سن لو و عزتی و جلالی و کرمی و علوی و ارتفاع مکانی لاجیبنہم اللہ فرماندہ ہے مینوں اپنی عزت دی قسم مینوں اپنے جلال دی قسم رب تعالیٰ ارشاد فرماندہ ہے اے اپنے کروں دعا لئی نکلے نے تسی گواہ ہو جاؤ مینوں اپنے کرم دی قسم مینوں اپنیاں بلندیاں دی قسم رب فرماندہ ہے میں اینا دیاں ساریاں دعاواں قبول کیتیاں نے
فَيَقُولُ ارْجِعُوا قَدْ غَفَرْتُ لَكُمْ تے میں کہنا او عیدگاہ چاہ کے بہن والے ہو جاؤ میں تواڑیاں ساریاں خطاواں معاف کیتیاں جاؤ توانوں بخش دیتا ہے وَبَدَّلْ تو اے دیکھو نا فرشتیاں دے وچ رب اعلان کردہ پیا تے میرا مولا ہے لا تبدیل لکلمات اللہ اللہ اپنے کلمات تبدیل نہیں کردا او دے رحمتاں دے خزانے دے آج تے رب می وانگو برسا رہے رحمتاں تیرے اتے رب ارشاد فرماندا ہے ملائکہ وَبَدَّلْتُ سَیِّئَاتِکُمْ حَسَنَاتٍ اے چونکہ توبہ گاہ اندر عیدگاہ اندر آگا نے میں نہ دیاں بدیاں بدل کے تے نیکیاں شامل کر دیتیاں جنیاں بدیاں نہ کیتیاں آج میں نیکیاں بنا دیتیاں نے اور جاؤ کوئی انج کرم کرنے والی ذات لب کے لے آؤ نہ باپ انج کرم کر سکتا ہے نہ ماں انج مہربان ہو سکتی ہے نہ چاچے نہ تائے نہ محلے دار نہ رشتہ دار نہ پارٹی نہ برادری تیرا کوئی بھی عزیز انج مہربانی نہیں کردا کہ رب کہندا ہے تو بدیاں کر کے آیا ہے میری بارگاہ جا میں انہوں نیکیاں بنا دیتا اینا کرم اللہ ہوگا نہیں امام الانبیاء رحمت کائنات ارشاد فرما دینے فَيَرْجِعُوا قَالَ فَيَرْجِعُونَ مَغْفُورًا لَهُمْ کملی والے آقا لجپال نے ارشاد فرمایا اے بندے جدوں اس عیدگاہ چوں نکل دے نے تے سارے بخشے بخشائے ہندے نے تے جدوں خطاواں معاف ہون اس لئے دعا کرنی چاہی دیئے اپنے واسطے اپنے محلے داراں واسطے اپنے ملک واسطے اس مسجد واسطے مدرسے واسطے اور مسلمانہ واسطے اپنے انہاں عزیزاں واسطے جڑے اس جہان تو جا چکے نے جدو دعا کرو گے تے بندہ جدو بے گناہ ہوندا ہے ہاتھ اٹھا کے دعا کردا ہے اللہ کدی بھی اس دعا نو رد نہیں فرماتا مدنی کریم آقا لجپال دے غلام اے میرے مولا دا کرم رب نے دیکھو ہے احسان ساڑے تے رب الاولادا جہانہ دے مالک تے خالق خدا دا او عیبوں تے نقصوں منزہ مبرہ بنا حکم اس دے نہ ہل سکدا ذرہ او آپ کہندہ جاؤ تو انہوں بخش دیتا ہے لہذا عیب بخشے دوستو میری گل نہیں رب دی گل حدیث قدسی پڑھ رہے ہیں تے اللہ دی گل تے اعتبار کر کے انہیں خوش ہو کے جاؤ کہ اللہ جس طرح تواڈے تے آج خوش ہے اسی طرح ایدہ ہی معنی عید ہے خوشیاں وڈیاں جا رہی نے ادھر امام الانبیاء نے جس طرح طریقہ دسیا ہے کہ تسی اپنے مسائیاں دا بھی خیال کرو آنڈیاں گوانڈیاں دا بھی خیال کرو عزیزاں دا بھی خیال کرو صدقہ فطر دیو تاکہ وہ بھی تواڈی عید اندر شامل ہو جان تو حضرات گرامی اے آج دے مبارک موقع دا خصوصی پیغام جڑا اللہ دی طرفوں اہل اسلام دے نام اے پیش کر دیتا گیا اللہ رب العزت سانو ایک اور نیک ہو کے رہن دی توفیق عطا فرمائے اور جیڑا بندہ حسد بغض کینہ اپنے دل چو کڈ کے اپنے مسلمان پر واسطے نیک خواہشات رکھدا ہے اللہ رب العزت آج دے دنوں دی ہر دعا نو شرف قبولیت عطا فرماتا ہے لہذا ہے اللہ دی بارگاہ چ بیٹھے ہو آج اللہ نال وعدہ کرو کہ اسی ایتھوں اٹھاں گے اس تو بعد کسے مسلمان نو دکھ نہیں دیاں گے کسے نو تکلیف نہیں دیاں گے
نبی پاک نے فرمایا جڑے لوگ راہ روک دے نے وہ بھی گناہ کر دے نے، یعنی راہ روکن والا جد لوگاں نو دکھ دے وے تے کملی والے آقا رحمت کائنات نے اس چیز تو منع کیتا ہے تے جڑا قصدن کسے نو ستائے یا دکھ دے وے، اللہ مدنی کریم دے ذریعے حکم فرماندا ہے پیا کہ جڑے لوگ اج بیٹھے نے میری بارگاہ دے اندر اے حسد کینہ بغض پچھلیاں خطاواں تو توبہ کر کے میرے سامنے اج وعدہ کر کے نکلن گے تے اے عیدگاہ چو بعد ہی نکل دے نے میں انہاں دے گناہ پہلے تبدیل کر کے نیکیاں بنا دینا۔ اللہ اج دی عید سارے مسلمانہ واسطے حقیقی عید اگے جمعے دا ٹائم میں بڑا اوکھا گزارنا ہوں پچھلے جمعہ تے آج جمعہ پتہ ہی لگا ہوں ٹائم گھنٹہ ہو گیا ہونی ذوق میرے ملے ہے اے ساری محبت پیر جہانگیر رضوی صاحب دی اے پچھلے جمعے تشریف لے کے آئے سن انہاں ریکارڈنگ کیتی ویسے میں اج تک اپنی کیس نال رکھی ہے تے نہ سیل کیتی ہے خود اے ذہن چ رکھو ہاں جی اے تبلیغ واسطے پیر جہانگیر رضوی صاحب انہاں اپنے کل ذاتی پاکٹ چو انہاں خرچہ کر کے اے فیصلہ بات پچھلے بھی جمعے کیمرہ لے کے آئے اس جمعے بھی انہاں بڑی محبت انہاں جانیاں سال ریپر بنوایا ہے یہ پھر پچھلے جمعے دی سی ڈی انہاں کول اور بھی میریاں تقریراں ہیں فیصل آباد علاقے دے خطابات تے یہ سی ڈیاں لے کے آئے یہ فقط تبلیغ واسطے کوئی بزنس نہیں کوئی انہاں دا کاروبار نہیں کوئی یہ نہیں کوئی دنیاوی یہ چاہتے ہیں کہ جتھے لوگ فوش فلماں ویندے نوجوان نئی نسل اتھے اگر گھراں دے اندر علماء دیاں تقریراں علماء دی سی ڈیز لگائیاں جان تے پھر ایک فاشی اٹھ جائے گی مدینے والے دا پیار آ جائے گا ہاں تو انہاں دی عزیز بار جمعے تو بعد سیڑیاں لے کے بیٹھن گے تقریباً 60-70 دے قریب انہاں میرے کو پوچھیا سی با کنیاں سیڑیاں میں کہا تسی 50-60 لے وہ میرے بندے نے میرے یار بڑے سست جے میرے نمازی ہاں جی بار ہوں امید ہے کوئی شاید چست ہو جان ہو گئے چست کے کوئی نہ اللہ تعالیٰ سلامت رکھے تے اے نہ بڑی خوبصورت ہے دیکھو نا جی انہاں دی محبت ہے کوئی تواڈے ذہن وچ ہوے نا ترابی صاحب نے کوئی ذاتی پاکٹ پیسے دے نہ میں تے اس چیز نو اونجی ڈس لائک کرنا اے میرے کرم فرمان ہے مہربان اے بڑی مدت تو میں کہہ رہے سن تے میں ٹال مٹول کردا رہیا سا اسی اننے جو گیا نہیں تے انہاں کیا نہیں میں محبت نال آਉਣਾ ہے اور حضور دا پیار لے کے تے اگر اے انہاں پیار لے کے آئے نے تے سانویں بھی انہاں نال پیار دا اظہار کرنا چاہیے نا تے آپ سارے احباب نو میری ریکویسٹ ہے صرف میریاں سیڑیاں نہیں اور بھی علماء دیاں سیڑیاں تسی خریدو گھراں وچ انہاں کول تقریباً 50-60 دے قریب سی ڈی اس وقت موجود ہے 100 سی ڈی لے کے آئے بہت خوبصورت رزلٹ ہے بہت خوبصورت ریکارڈنگ ہے اس جمعے دی بھی انشاءاللہ سی ڈی جڑی وہ تیار ہو جائے گی اگلے جمعے یہ بھی سی ڈی مل جائے گی جڑے دوست لینا چاہن باہر تے تبلیغ دی خاطر انہاں ہدیہ جڑا ہے وہ صرف اور صرف 30 روپے رکھے ہے ایک سی ڈی دا اللہ تعالیٰ سانو حضور علیہ الصلوۃ والسلام دی محبت نصیب فرمائے